ایران دے شہید رہبر اعلیٰ آیت اللہ علی خامنہ ای دی نماز جنازہ اج ادا کیتی جاوے گی۔ وزیراعظم شہباز شریف تے فیلڈ مارشل سید عاصم منیر دی وفد دے ہمراہ تہران وچ مصلیٰ امام خمینی آمد۔ شہید آیت اللہ خامنہ ای دے تہران وچ تعزیتی اجتماع وچ شرکت، شہید نوں خراج عقیدت پیش، فاتحہ خوانی کیتی۔ وزیراعظم نے تعزیتی خطاب وچ تاثرات وی قلمبند کیتے۔ نائب وزیراعظم اسحاق ڈار، وزیر داخلہ محسن نقوی، وزیر اطلاعات عطاء اللہ تارڑ وفد وچ شامل۔ چیئرمین پیپلز پارٹی بلاول بھٹو زرداری، وزیراعلیٰ سندھ مراد علی شاہ وی پاکستانی وفد دا حصہ۔ فیلڈ مارشل سید عاصم منیر دی ایرانی وزیر خارجہ عباس عراقچی نال ملاقات۔ فیلڈ مارشل نے شہید آیت اللہ خامنہ ای دی ایران لئی خدمات توں خراج عقیدت پیش کیتا۔ فیلڈ مارشل دی شہید آیت اللہ خامنہ ای دی تجہیز و تکفین وچ شرکت دے بعد وطن واپسی۔ ایرانی وزیر خارجہ، وزیر داخلہ سکندر مومنی نے اعلیٰ سول ملٹری حکام نے الوداع وی کیتا۔ دنیا بھر توں تہران آئے وفود دا شہید خامنہ ای نوں خراج عقیدت۔ سعودی نائب وزیر خارجہ ولید الخلیجی دی وفد نال تعزیتی اجتماع وچ شرکت۔ سعودی نائب وزیر خارجہ نے تعزیتی خطاب وچ اپنے تاثرات وی درج کیتے۔ سابق روسی صدر دمتری میدویدیف، چین دی قانون ساز اسمبلی دے نائب صدر دی وی شرکت۔ قطر دی شوریٰ کونسل دے سپیکر سمیت مصر، فلسطین، قازقستان، تاجکستان، کرغزستان، ازبکستان دے وفود شریک ہوئے۔ آرمینیا، آذربائیجان، نیکاراگوا، بیلاروس، جارجیا دے وفود نے وی خراج عقیدت پیش کیتا۔ حماس تے حزب اللہ دے وفود نے وی رہبر انقلاب نوں خراج عقیدت پیش کیتا۔ کئی سربراہ مملکت سمیت 100 ملکاں دے مندوبین نے شرکت وی کیتی۔ نماز جنازہ دے بعد جسد خاکی تہران توں قم، فیر نجف تے کربلا لے جایا جاوے گا۔ جسد خاکی واپس ایران لنگھ کے آیت اللہ خامنہ ای نوں مشہد وچ سپرد خاک کیتا جاوے گا۔ شہید آیت اللہ خامنہ ای دے تعزیتی اجتماع وچ شرکت دے بعد وزیراعظم استنبول اپڑ گئے۔ اتاترک ایئرپورٹ اتے ترک وزیر تجارت نے استقبال کیتا۔ وزیراعظم دی ترک صدر نال ملاقات تے بزنس کانفرنس نال خطاب شیڈول۔ پاک ترکیہ تعلقات دے سارے شعبیاں اتے گل بات ہووے گی۔ پٹرولیم مصنوعات دی قیمتاں وچ معمولی ریلیف۔ پٹرول تے ڈیزل 1 روپے 97 پیسے فی لیٹر سستا۔ پٹرول دی نویں قیمت 297 روپے 53 پیسے فی لیٹر ہو گئی۔ ڈیزل دی قیمت نوں فی لیٹر 309 روپے 50 پیسے مقرر کر دتا گیا۔ وزارت پٹرولیم نے قیمتاں وچ کمی دا نوٹیفکیشن جاری کر دتا۔ نویں قیمتاں دا اطلاق اج توں آئندہ اک ہفتے لئی ہو گیا۔ وزیراعلیٰ پنجاب دی کاہانہ واقعے دے بعد والدین نال بچیاں دے تحفظ وچ کردار ادا کرن دی اپیل۔ کاہانہ دا دورہ وی کیتا، جاں بحق بچیاں دے والدین نال ملاقات کیتی، اظہار تعزیت کیتا، چیک وی تقسیم کیتے۔ آکھیا، ننھے پھلاں دا اس طرح بچھڑ جانا دل خراش ہے۔ اس توں پہلے پیغام امن کمیٹی دے اجلاس وچ وزیراعلیٰ پنجاب دی شرکت۔ آکھیا، کاہانہ واقعہ اتے دل زخمی ہے۔ وزیراعلیٰ نے سرگودھا وچ 7 سالہ بچی نال زیادتی تے قتل نوں دل خراش واقعہ قرار دے دتا۔ منشیات سمگلر انمول پنکی دے مبینہ شوہر دے خلاف لاہور وچ مقدمہ درج۔ ایف I R دے مطابق ملزم رانا اکرم 10 توں ودھ پولیس اہلکاراں دے نال زبردستی گھر وچ گھسیا۔ سابق پولیس افسر رانا اکرم تے دیگر پولیس اہلکار شوہر اتے تشدد کردے رہے۔ گھر توں 55 لکھ روپے دے زیورات، 8 لکھ ملکی تے غیر ملکی کرنسی سمیت دیگر قیمتی سامان لے گئے۔ مقدمہ تھانہ نواب ٹاؤن وچ یاسمین تبسم نامی خاتون دی مدعیت وچ درج کیتا گیا۔